السلام علیکم ورحمۃ اللہ۔ سجنو، سنگیو تے بیلیو، ہک جٹکا اکھان بھئی جٹ پنج نہیں سہندا، 50 سہہ باہندا اے۔ گنا نہیں دیندا، گڑاں دی روڑی دے چھڈدا اے۔ گل وی بالکل انجے آ۔ جٹاں نے آکھیے نا ٹانڈا، تے اس اگوں کڑینا آیا، اس آکھنا میں بی ڈکوائی اے، نیڑے نہ ونجیں۔ تے چوں ٹانڈیاں دی روڑی بندی آ، نال تے چوں ٹانڈیاں دی محنت لگدی آ۔ او ستھری دی جیہڑی روڑی بندی آ، آتھرے تے جٹا بیٹھے ہونا تے کسے آکھنا بھئی روڑی گڑاں دی دیویں، اون وی دینی، نال ٹھوٹھ دو ہور نپانی، آیا جاتکاں کان وی لئی ونج جائے۔ اللہ پاک جٹ بنایا ہویا ای انجا۔ بھئی جٹ مزاجاً بخیل وی ہووے، جیہو جیہا وی ہووے، ہر ویلے تے ہر وقت جٹاں دی سخاوت نکلدی پئی ہوندی اے۔ ایہو گل کرنی اے۔ تے اج میں تہانوں سنانے نیں کنکاں دے لاگ۔ آ کنکاں دا موسم پیا چلدا اے، بھئی کنکاں دے لاگ کتنے کو ہوندے نیں۔ جٹ کلے والے وی ہوندے نیں، اتیرڑے وی ہوندے نیں، لاگ کلے والے وی پورے پوندے نیں۔ آ مڈھوں اج گن کے لے ویندے آں۔ بھئی ساریاں توں پہلوں تاں اللہ سوہنے دے آسرے تاں 1.5 من بیا دا، 1.25 من، اونج پرانا بی اصل من ہوندا اے۔ ہن بھوئیں فصل اگاں دینا چھڈ گئی، ہن 1.5 من زراعت والے گھتیندے نیں۔ تے اونج من 50 کلو، 1.5 من، ایہہ سارے بیاں دی ترتیب ہے۔ ہلا او 1.5 من بیا دا بھوئیں چ دھوڑ کے آ وینا، اللہ سوہنے دے آسرے تاں کو کیڑے پتنگے چگنا، کجھ مڑ او بی جمن لگنا، سلو نکلنے تے کاواں بہہ وینا، سلو پٹ کے تے تھلے او پولا دانا کھانا۔ او کاہ کردیاں وتنا، کجھ اتلے انہاں او چگ چگ وینا۔ اتھوں سخاوت شروع ہونی، مڑ اگوں جڑ بنانی کنکاں، او چوہے جڑ کپ کے چوہے اپنا گزارا کرن لگ پونا۔ سلسلہ چلدا رہنا۔ اللہ کرنا کردیاں کریندیاں وساکھ چڑھ وینا، کنک پک پونی، کنک پکنی، جٹا ہن پھنڈنا بھئی اللہ کیتا فصل پک کے تیار ہو پئی آ۔ مینہ کنی، چندرے، جھکھڑے، ساریاں توں انج اللہ دے آسرے تے لگ کے اگاں وینی۔ تے وساکھ کنک پکنی، جٹا اتوار سوار تکی رکھنا بھئی اتوار یا سوار نوں اللہ کیتا نا کنکاں داتری گھتنی آ۔ کنکاں نال لگ پونا۔ جٹا اودوں کنکاں دی ستھری بھرنی، ساریاں توں پہلوں پچھوں کبھار آ وینا۔ اوہدے سراں تے گھڑا ہونا کورا، اتے تھیش لگو ہونا، چھاگلی مودھی ماری ہوئی ہونی۔ اس آکھنا، "سلام علیکم بھئی چودھریو، لگ پئے ہو کنکاں؟" میں آکھیا، "چودھری تسے ہونے نیں، آ انہاں نوں بھانڈا دے آواں۔" اس اپنی آوی چاڑھی ہوندی اے، ساریاں جٹاں کن گھڑے بنائے ہونے۔ کبھارا آن گھڑا دھرنا، اوہدا لاگ ہونا ہک بھروٹا۔ اک اکھان اے پنجابی دا، تیرا نہ پائیا نہ بھروٹا اے۔ او بڑے ہوندا ہن، ایدا بھروٹا اے، ایدا پائیا، اونج پائی بھروٹا، لاگواں گندے ہن، جوڑ برابر گندے ہن۔ لیکن جیہڑا انج آ کے ہن او کبھارا بھروٹا بنھ لیونا ہوندا ای، او اٹھاں ٹوپیاں دے نکلدا ای، پورے اٹھ ٹوپے گندے ہن۔ کبھارا آن گھڑا دھرنا، جٹاں آکھنا مڑ اتھوں بھروٹا بنھ لیو۔ رسا انہاں اندو ہونا یا سوبھ ہونا یا اتھے ہی ہونا۔ انہاں اپنا جوڑ کے بھروٹا گھتنا، دو بندے آئے ہونے، سرا دھرنا، وٹیندیاں انہاں لیندو وینا، لے بس سدھ ہو وینا۔ کترا لگنا۔ لوہارا آن سلام کرنا، "سلام علیکم بھئی چودھریو، لگ پئے ہو؟" "جی لگ پئے آں۔" "آیا چودھریو، داتری اک تہاڈے کن بڑی سوادی بنا آندی آ۔" میں آکھیا، پتہ نہیں کنکاں لگن کیہو جیہے داتری ہوسن۔ لوہارا نویں داتری بنا کے لے آونی، اس داتری دینی۔ جٹا انہاں آکھنا، "لے بھئی، آ بھروٹا توں وی اپنا بنھ لے۔" بھروٹا لوہارا لے وینا، ایہہ اوہدا لاگ ہوندا اے۔ کترا لگنا، اودوں وت ایہہ نٹنیاں اس علاقے چ بڑیاں آ ویندیاں ہن۔ ٹانگری لے کے نٹنی آ وینا۔ اس دعا دینی تے اس آکھنا، "میں ٹانگری آندی آ۔" اس لپ ٹانگری دی دینی، اوہدا لاگ ہوندا ای ستھری اک۔ جٹاں آکھنا بھئی ہک ستھری ولیٹ لو، او ستھر وی وڈا وڈا پیو ہوندا ای تھبا، او وی لے ویندیاں ہن۔ او ٹانگریاں ہی وت کئیاں ہوندیاں رہنا، او ستھری ستھری انہاں لے ویندیاں رہنا۔ تے او نال انہاں جٹاں دی رونق وی بنائی رکھنی، او ٹانگری لے لینی تے او وت مرکدیاں وتنا تے رونق بنی رہنی۔ مڑ قلفی والے وی تک کے آ وینا، اس وی اتھے او پاں پاں کرنی۔ اوہدے کول وی کجھ لے لینا، وچوں ستھری تھبی اوہنے وی دیندیاں رہنا۔ ایہہ ہوئی تے جٹاں دا وت مال متاع ہوندا ای، ہور بوجھے تے ویہلے ہوندے نیں خیر نال جٹاں دے۔ کنک اللہ کیتا وڈھی گئی، ہاں، مڑ وچ پنیارے آ وینا۔ پنیارا غسال جیہڑا ہوندا مسیتی دا، مسیتی دی راکھی جاگی وی کردا اے تے بندے وی نویندا اے۔ او پنیارے آ وینا، پنیارے دا لاگ ہوندا ای ہک مرلہ، اس وڈھنا اپنا آپ ہوندا ای۔ انہاں آکھنا بھئی توں کرو مار لے۔ او ٹکا دے سامنے جتھوں دروڑی ول لگنی، اتھوں اس 3 انچ تے 3 انچ مار کے اپنا مرلہ ول کے مرلہ اس لے وینا۔ اللہ کرنا ہور وی وچ کیڑے کنڈے ہوندے رہنا، کسے ستھری کسے تھبی لے وینی۔ مڑ اللہ کرنا مشین لگ پونی۔ ہن جے آپ وڈھ لویا تے وت تاں کوئی نہ، تے جے وڈھاونا پوندی لائی تاں تے 3 من لاوے دے۔ اس واری 3 من ہو گئے، کدی 1.5، 2، 2.5 من رہے، وچ 2-3 سال کنک بڑی ہی بے عزتی تے بے توقیری ہوئی آ، کنکاں they rate گھٹ، مزدوری ودھ۔ لیویں آکھنے بھئی چودھریو، لینے 5 من تے سبھ دینے اے، ٹکر ٹکا چ اپڑانا اے، نہیں تاں اسی اپنی چار دیہاڑیاں لا لیساں گے۔ اوہ سارے لوک تے چھڈ گئے۔ جٹاں نے منیاں دی واہ کوئی نہیں۔ مڑ انہاں تاں ہور ہوندا کجھ نہیں، انہاں ایہہ کرنا ہوندا ای۔ مڑ جٹاں اوہ جیویں وی اوکھ سوکھ ہو کے کوئی وڈھی کوئی وڈھائی انج ہویا۔ اس واری وت بیلنس ہوئی ہے، لائی 3 مناں تاں آ گئی ہے۔ کنکاں they rate بن گئے، اس واری جٹاں نوں خیر میرو۔ 3 من لیویں لیونے۔ وت مشین والے لگنا، اس وی جٹاں نے ڈیزل مک گیا، دوڑا میں دینا، اس آکھنا ڈیزل مک گیا، میں لینا نواں یا 10واں حصہ۔ انج 10واں 12واں ایہہ حصہ بڑے عرصے توں جدوں کا سنبھالیا سنبھالیا ایہہ چلدی ہے۔ کسا 12واں، کسا 10واں، کنکاں سکنیاں تے بعد 12واں ہو وینا۔ اوہ اتنا حصہ جیہڑا وچوں اوہ مشین والا لے وینا۔ وت بہہ وینا بوہڑ۔ بوہڑا تاں آ کے وت میراثیاں آ وینا۔ میراثی جیہڑے ہوندے ہن، انہاں دا ہن ٹوپا کھلوار ایہہ لاگ ہوندا ای۔ اونج وت اوہ کمی کر کے تے گھروں وی دانے لے ویندے ہن۔ بوہڑا تے انہاں دا ہوندا ای ٹوپا کھلوار، ایہہ لاگ انہاں دا ہونا۔ مڑ کمہاراں جنہاں مننی، کھلواراں وچوں پائی انہاں لے لینی، پائی کھلوار تے پائی پیڑ، ایہہ انہاں آکھنا ساڈا لاگ آ۔ ایہہ کمہاراں لاگ لینا۔ مڑ کیر کنڈ جیہڑا انہاں وی بوہڑ تک اکٹھے ہو وینا۔ مڑ جٹ جتنی حیثیت والے ہون، عموماً ٹوپا چلدا ای 25، 30، 40، 45 تک جاتک ہو وینے۔ ٹوپا ٹوپا انہاں نے ساریاں نوں وی دینا۔ کنک چی کے کھیری گھر آ وینی۔ مڑ کمی جیہڑے نیں، جنہاں جنہاں دے اوہ لاگ ہوندے ہن، عموماً ایہہ چلدے ہن، لوہارا دے وی 2 من، کمہارا دے وی 2 من تے نائیا دے وی 2 من۔ باقی کمی جیہڑے ہن، انہاں دا من من۔ ایہہ وت ایہہ من من جیہڑی ہے انہاں دی ہونی۔ مسلیا دھڑ بننی، اوہدا دھڑی دا من وکھرا ہونا۔ ایہہ سارے حصے کڈھ لوینے۔ دوجا ہن تعلیم آ گئی، عشر دا پتہ لگ گیا، جیہڑے دیندے نیں، دیندے نیں، کجھ مار وی ویندے نیں۔ پچھیرڑے اٹی آ نا تے سارے جٹ 21واں حصہ کڈھدے ہوندے ہن پیر دستگیر دا۔ آکھنا 21واں حصہ پیراں دا ہوندا ہے، اوہ پیر دستگیر دا ہوندا ہے، اوہ وکھرا کڈھ کے رکھ چھڈنا، اوہدا کوئی صدقہ خیرات کرنا تے اوہ انہاں دا دینا۔ مڑ وساکھ آدھی توں لے کے تے آدھی ہاڑ تک 2 مہینے منگنا تنگنے والیاں بڑے آنا، کسا آ وینا، آ پیراں دیاں گائیں دا حصہ دیو، کسا آ وینا فلانے دربار دے لنگر دا حصہ دیو، کسا آ وینا فلانے میلے دا حصہ دیو، کسا آ وینا تہاڈے جدی فقیر ہاں، کوئی قلندر ساڈے گواڑ فتو والا دے باندر لے کے اوہ پیندے نیں، اوہ نہ آ وینا۔ مطلب ایہہ سارے جہان لینے کرنے۔ تے اس توں پچھاں جٹ جیہڑا 2-3 کلیاں تائیں ہوندا ای، اوہنوں کنکاں چوں بچدا ای تریجا حصہ۔ تے اللہ کردا ای، اوہدے وی دانے مڑ اللہ پاک جاتکاں دے سال دا بنیندا ای، سال اوہدے وی جاتک روزی شوزی کھا لیندے ہن۔ تے ایہہ سارا سلسلہ ہوندا جیہڑا، ایہہ جتنی اک سخاوت بن ویندی ہے، جے کدی گنی ہے نا، تے بندے دا سر بہہ ویندا ہے بھئی میں اتنی دے چھڈی آ۔ انج نہیں بس سارے کوئی نیکی ہی کردے نیں۔ ہن جیہڑے کمی ہوندے ہن، انہاں تے کم کیتو ہوندا ای، اپنے کماں دی لیندے ہن۔ تے اتنی ادھی جیہڑی ہوندی آئی، اوہ کماں والی نہیں آئی ہوندی۔ اوہ انجے جیہڑی دینا پوندی آئی، صدقے خیرات دی کر کے یا منہ مہاندرے دی کر کے یا عزتی روئے دی کر کے، اوہ اتنی جیہڑی آئی، اوہ وی دے پینی۔ ایہہ ساریاں ونڈدیاں ورتیندیاں پچھاں اخیر کو پھکا بچنا تے اوہ جٹا بڑول چ گھتنی، نہیں تاں مساں انہالا دی بننی، سیال وت منگ تنگ کے کھاندیاں وتنا۔ ایہہ آ کنکاں دے جے ٹھولے ٹھولے لاگ دسن، جے اجاں میں نکے مہین کر کے چونویں تے گنویں دسن، نکے مہین کر کے دس ونجاں تے اتنے بندے نیں، میں گھنٹہ میں گنیندا رہواں تے تاں وی ایہہ وینے نیں۔ اتنے لوک جٹاں کولوں کنک لین والے ہوندے ہن تے جٹاں دے متھے تے کدی وٹ نہیں آیا۔ بسم اللہ کر کے انہاں نے دتی ہوندا ہے۔ جٹا ایہہ شے ہی انج دی بنائی آ۔ بس 1.5 مہینے تے پچھلی بی والی ریکوری ہو گئی۔ اس توں پچھاں جیہڑا کلے ڈیڈھ والا ہے، اتنے لاگ اس وی کر کے لے وینے ہوندے ہن۔ تے مڑ ویکھو بھئی جٹاں کول کے لبھدا ای۔ تے مڑ پچھے وت گل ہوندی ہے بھئی ریٹ بڑے چوکھے ہن۔ اس واری ریٹ سوادی ہے، جٹاں نوں خیر مہر ہے۔ پچھلے کوئی سال جیویں ریٹ رہیا نا، جٹ نے منے بڑے اوکھے ہوئے ہن۔ تیلا کھادو دے پیسے پورے نہ ہوندے، لاوے وڈھدے نہ تے خواری بڑی آئی۔ اس واری خیر مہر آ۔ تے آکھیا تہانوں سنگیاں نے گل سنائیے، اجاں جتنے تائیں کنک پئی چلدی آ، بوہڑ، دھڑ، ایہہ بڑیاں ڈھیر ساریاں شئیاں ہن۔ بھئی انہاں دے کے طریقہ کار سلسلے ہوندے ہن پچھلے وسبے دے، انشاءاللہ اوہ وی گلاں کرساں گے۔ اگلی گلاں تائیں ساڈی اڈیک رکھسو گے۔ چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔